الحمدللہ رب العالمین حمد شاکرین اکرم الاولین والآخرین آیت البر المحمد وہی ذنوب والخطا کنت آدم بین الطین والماء سر اللہ المخزون در اللہ المخنون نور الافئدۃ والعیون سرور القلب المحزون سرور القلب المحزون سرور القلب المحزون نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جہاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و ہادینا و مرشدنا و مأوانا و ملجانا و مولانا و اولانا و اولانا و اولانا و نورنا و نور بصیرتنا و نور بصارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور روح ربنا و نور ربنا محمد رحمتا للعالمین صحاب المقربین و اولیاء امته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما میرے انتہائی واجب الاحترام صد احترام دوستان محبت دنیا کونوں مکان دی خالق رب العلا واسطے جس نے کل کائنات تخلیق فرمائی اور دنیا کونوں مکان دا درود و سلام اس محبوب خیر الانام واسطے کہ جس کریم آقا دی ذات والا برکات واسطے کل کائنات تخلیق فرمائی گئی اور دنیا دی تبریک دنیا دی ہدیہ عقیدت دنیا دے ہدیہ محبت دنیا دے ہدیہ پیار دنیا دے ہدیہ خلوص دنیا دے محبتاں پیار عقیدتاں جذبات پاکیزہ تخیلات اس میرے کریم آقا امام علی ذی وقار واسطے کہ جدے آستے آکھیا گیا کہ شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد در دست یزید حقہ کے بنا الہ الہ شاہ است حسین یاران محبت اب آپ جانتے ہو پچھلے چند دنوں تو کچھ طبیعت دی علالت دی وجہ تو پچھلے جمعہ بھی حاضر ہویا لیکن گفتگو نہ کر سکیا میرے کریم آقا امام علی مقام دی بارگاہ اپنی محبتاں عقیدتاں پیار دا اظہار نہ کر سکیا باہر کیف پھر وہی اپنے سائیاں لی گل کے کہ ان کے آنے سے جو آ جاتی ہے منہ پہ رونق وہ سمجھتے ہیں کہ بیمار کا حال اچھا ہے تھوڑے لوگوں دی محبت پیار پاکیزہ جذبات اور بالخصوص یہ مہینہ محرم الحرام دا مہینہ ہے مسلمانہ دے سال دا پہلا مہینہ ہے پچھلا جمعہ بھی نہ پڑھا سکیا تے دل ایک خلش رہا کہ اپنے سائیاں تو بعد جڑی میرے سائیں ڈیوٹی لگا گئے سن وہ کوتاہی نہیں ہونی چاہیے اسے خیالات انہاں
ہی محبتاں اور عقیدتاں دا اظہار کرن واسطے اور جو میرے شیخ ڈیوٹی لگا کے میری اس ڈیوٹی نو نبھان واسطے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ یاراں نے محبت مہینہ مسلماناں دے سال دا پہلا مہینہ اور یہ مہینہ وہ مہینہ ہے کہ جس مہینے میرے کریم آقا دے نواسہ رسول خون بطول میرے کریم آقا امام عالی مقام نے اپنے نانا دی امت نو قیامت تک جڑی آن والی ہے انہوں زندگی گزارن دا معیار زندگی دس دیتا کہ جینا انہی کا جینا، مرنا انہی کا مرنا، ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا، کہ جے جیونا ہے تغیور ہو کے جیو تے جے سائی ساڑھے اکثر فرماندے ہوندے سن کہ بیزتی دے حلوے نالو ساگ سرو دے ہی چنگا۔ میں قربان جاواں میرے امام علی مقام نے مدینہ چھوڑ کے آ کے میدان کربلا تے اپنے نانے دی امت نو سبق دیتا، جب میرے نانے دے امتی ہون دا غلامی دا دعویٰ کرنا جے تے پھر دعویٰ سچا کریا جے جھوٹا نہ کریا جے۔ یارہ نے محبت لمبی گفتگو تو قاصر ہیں، ڈاکٹرز نے منع کیتا ہے جے چند دن پریس دسیا نے باہر کے دو چار جملے اپنی عقیدت اپنے پیار اپنی محبت کا اظہار کر کے انشاءاللہ اسی نماز جمعہ ادا کریں گے۔ یہ مہینہ محرم الحرام دا مہینہ ہے، اکثر اسی سارا سال اس کریم آقا دی ذات والا برکات نو یاد نہیں رکھ دے، صرف محرم دے 10 یا 11 دن اسی حسین کے گزار دینے ہیں۔ کیا سارا سال دے 12 مہینے نے، انہاں 12 مہینیاں دے بھی صرف 11 دن میرے کریم آقا امام حسین نو یاد کرنا اور یاد رکھنا، انہاں دے رنج چ انہاں دے دکھ چ اگر 11 دن ہی صرف گزار دینے نے تے کیا 12 مہینے چ 11 دن کافی نے؟ یہ کافی نہیں نے۔ حق غلامی ہے کہ سال دے 12 مہینے ہی تسی یاد رکھو تے یاد کنوں رکھنا ہے؟ میرے آقا حسین نو۔ کنوں رکھنا ہے؟ میرے آقا حسین نو۔ میں قربان جاواں کون حسین کہ جدے آسے میرے تے تہاڈے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم اگر دہلیز سیدہ فاطمہ الزہرا تو گزرن تے رون دی آواز آوے تے میرے کریم آقا ارشاد فرمان بیٹا فاطمہ حسین نو کیوں رو رہے نے؟ تو سیدہ ارشاد فرمان ابا جی میں کسے گل تو ڈانٹے ہیں تے آپ فرمان بیٹی حسین نو ناراض نہ ہویا کرے روے تے میں نو تکلیف ہوندی ہے۔ جدے دن روان نال میرے کریم آقا نو تکلیف ہوندی ہوئے گی تے جس ویلے میدان کربلا سر سجدے چ رکھ کے سر تن تو جدا کر کے تے اپنے نانے دے دین واسطے حق وفا ادا کیتی ہوئے گی، ادوں میرے کریم آقا نو کتنے چنگے لگدے ہون گے۔ باہر کے یارہ نے محبت اج صبح دی گل عرض کر کے اپنی گفتگو نے اختتام کرنا۔ قدرتی کئی دفعہ ہوندی ہے کہ ذہن وچ کوئی خیال کوئی گل آ جاندی ہے تے نماز تو بعد بیٹھے بیٹھے ایک ذہن وچ خیال آ گیا کہ شاہ است حسین بادشاہ است حسین۔ یہ تو اکثر سنیا ہوئے گا کہ نہیں سنیا؟ تے جن نے سنیا وہ کہہ لے شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین دین پناہ است حسین۔ جس ویلے ایتھے آیا تے ایتھے آ کے سوئی پھنس گئی۔ جس وقت اس جگہ تے آیا کہ دین است حسین دین پناہ است حسین، ایتھے آ کے سوئی اٹک گئی کہ شاہ است حسین، کہ حسین شاہ وے کائنات دے شاہ دا شاہ وے، شاہ است حسین بادشاہ است حسین، کہ کائنات دے شاہ دا بھی شاہ حسین ہے تے بادشاہ دا بھی بادشاہ میرا آقا حسین ہے۔ دین است حسین کہ دین بھی حسین ہے تے دین پناہ است حسین ہے۔ ایتھے سوئی اٹک گئی کہ حسین دین کی میں نے ایدے آستے دلیل چاہی دیئے تے کئی گھنٹے سوچدا رہا تے دلی چ دلیل آئی تے کہو تے تھوڑے خدمت چرس کر دیا کہ اے تسی سنیا ہوئے گا کہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین، لیکن حسین دین ہے کہ نہیں ہے؟ تے کیویں ہے تے کیویں پتہ جے کیویں
کہ نہیں پتا؟ قوت عرض کرا جو میرے دل وچ دلیل آئی، جو میرے خیالات وچ اظہار آئی، میں قربان جاواں اس امام پاک دی ذات والا برکات تو جڑا نواسہ رسول ہوئے، خون بطول ہوئے، میرے کریم آقا دے سینے تے کھیڑیا ہوئے، اس حسین، اے حسین کریم تیری عظمت نو سلام ہے۔ اور یقین کرو کہ کربلا دے وچ جا کے نانے دے دین دا حق وفا ادا کرن والی او ذات ہے کہ جس نے قیامت تک سانو وفاداری اور غلامی دا حق ادا کرن دا ڈھنگ طریقہ تے سلیقہ دستے تبار کے واپس آئیے کہ دین است حسین دین پناہ است حسین، حسین دین تے دین کیویں؟ میرے کریم آقا والی دو جہاں، ابر جود و کرم، چراغ حرم، نبی محتشم، آقائے کل، دانائے سبل، ختم الرسل، مولائے کل، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نماز ادا فرما رہے ہیں، آپ نماز ادا فرما رہے ہیں۔ میرے کریم آقا نماز اچنے تے نماز بھی کیڑی نماز جدا حکم قرآن چے کہ نماز قائم کرو، نماز قائم کرو، لیکن نماز وہ قائم ہوئے گی جدا معیار رسول اللہ قائم کر گئے نے۔ اس معیار تو ہٹ کے ایک سجدہ بھی، ایک عمل بھی اس معیار تو ہٹ کے ادا کرو گی تو نماز نہیں ہوئے گی۔ قیامت تک نماز وہی ہوئے گی جڑی میرے مصطفیٰ نے ادا کی تھی۔ یار مصطفیٰ دی نماز تے میں قربان جاواں پھر مصطفیٰ دیئے تے جے علی دی نماز ویکھیے جدی رگاں حسین دی رگاں خون کے دا مولا ہے علی دا تے دودھ کے دا سیدہ فاطمہ الزہرا دا، میں قربان جاواں کہ میرے کریم آقا دی نماز تے کیا نماز ہوئے گی تے جے نماز علی دی ویکھنی ہوئے نا تے کیویں ویکھاں گے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ چورہ شریف، پیر حافظ کی سرکار۔ یارانی محبت کہ میرے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ تے نماز ادا کرے نے تے جے نماز دا معیار میرے مصطفیٰ نے قائم کیتا اور قیامت تک نماز دا معیار وہی رہے گا۔ ایک ذرا بھر بھی اس تو ہٹ کے کوئی ادا کرو تو تیری نماز نہیں رہ جائے گی۔ ایک چلیا تیر، کی چلیا تیر تے بندے نو لگ گیا، آ کے بندے نو لگ گیا، لگا کی ہے تیر، وہ بندہ کون ہے؟ میں قربان جاواں اس ذات تو جنوں تیر لگا نا او دی ورگی، اس ذات ورگی کوئی ذات نہیں، او دے قد ورگا کوئی قد نہیں، او دی زندگی ورگی کسے دی زندگی نہیں، او دے نام جہا کسے دا نام نہیں، او دی سوچ جی کسے دی سوچ نہیں، او دی فہم جہا کسے دا فہم نہیں، او دی فراست جی کسے دی فراست نہیں۔ جے کبھی تے انہوں شیر خدا کھواں گے، جے کبھی تے انہوں حل عطا کھواں گے، جے کبھی شوہر سیدۃ النساء کھواں گے، جے کبھی تے والد حسن مجتبیٰ کھواں گے۔ میری مراد میرے مولا کائنات سرکار علی المرتضیٰ، آپ نے جس ویلے تیر لگ گیا نا، تیر لگ گیا تے کڈن دی کوشش کریے، آپ دا جسم گرامی اتنا سخت ہے کہ تیر نکلدا نہیں۔ دنیا دے ڈاکٹر تے جڑے اس وقت دے سمجھدار حکیم حکماء طبیب دنیا دار سرانے عقل مند شعور رکھنے والے فہم رکھنے والے ادراک رکھنے والے سارے اکٹھے ہو کے آ کے بیٹھ کے مولا کائنات دے جسم تو تیر کڈن دی کوشش کر رہے نے تے تیر نکلدا نہیں پیا۔ ڈاکٹر بھی بیٹھے نے، حکیم بھی بیٹھے نے، طبیب بھی بیٹھے نے، سمجھدار بھی بیٹھے نے، شعور والے بھی بیٹھے نے، ادراک والے بھی بیٹھے نے، فہم والے بھی بیٹھے نے، فراست والے بھی بیٹھے نے، سارے جس ویلے ہار گئے تے وچوں ایک اٹھیا آکھن لگا کی کر دیو؟ تو مولا کائنات نو تیر لگ گیا، تیر کڈنے ہاں تیر نکلدا نہیں، تیر کڈنے ہاں تیر نکلدا نہیں۔ آکھا صبر کر جو، آکھیا صبر کر جو، کیوں؟ آکھیا میں بھی بچپن انہاں نال ہی گزاریا ہے، انہاں دے نال ہی مکے دی گلیاں چ کھیڈ کے وڈا ہویا، تے نسلی طور تے انہاں دے گھرانے دا غلام ہاں، انہاں دی عادات و اتوار تو جاننا وا،
انہاں دے شعور نو سمجھنا وا، انہاں دے ادراک نو سمجھنا وا۔ تھوڑی جی دیر کھلو جو، آکھیا کیوں؟ تھوڑی دیر کیڑا ایسا عمل ہوئے گا؟ ڈاکٹر بھی موجود نے، حکیم بھی نے، طبیب بھی نے، سمجھدار بھی نے، شعور والے بھی نے، عقل والے بھی نے، فہم والے نے، فراست والے بھی نے، سارے اکٹھے بیٹھے ہیں۔ تے تھوڑی دیر بعد کی ہوئے گا؟ آخر 2-4 گھڑیاں ٹھہر جو، ہونے اذان ہوئے گی، علی نماز پڑھے گا تے تیر آرام نال کٹ لیا۔ میں قربان جب آزاد دا وقت ہویا، میرے مولا کائنات نے نماز لی تھی، جو سجدے چ گئے تے فقہا فرماندے نے کہ جس وقت تیر نو پکڑیا تے تیر اس طرح نکلیا جسم تو جس طرح مکھن چو وال نکل رہا ہے، تیر جسم تو نکل گیا، یعنی اپنے مالک کائنات تے خالق کائنات دی بارگاہ خشوع و خضوع دا اے عالم ہے کہ دنیا ماورا تو بے خبر نہیں۔ تے کجا تیر کھچیا جاوے تے تکلیف ہوئے تے کجا سجدے گئے تے تیر جسم تو اس طرح نکلیا جی میں جسم تو مکھن تو وال نکل رہا ہے۔ یہ تے علی دی نماز ہے، تے جے مصطفیٰ دی نماز ویکھی تے پھر وہ نماز کیسی ہوئی؟ میرے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ کی نماز فرمائی۔ نماز کدے آستے؟ اللہ واسطے۔ کدے آستے؟ اللہ واسطے۔ تے جے نبی جڑا ہے نا شارع شرک ہوندا ہے، قاطع شرک نہیں ہوندا، یعنی شرک نو منع کرنے والا نبی ہوندا ہے، شرک پھیلانے والا نبی نہیں ہوندا۔ تے معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ، جو نماز وچ کسے غیر دا خیال آوے نماز ہوئے گی کہ نہیں ہوئے گی؟ جی نہیں ہوئے گی۔ مصطفیٰ کی کر رہے ہیں؟ نماز ادا فرما رہے ہیں۔ تے نماز وچ سب تو زیادہ قربت اللہ، رب دا قرب سجدے جس وقت سر سجود ہوندہ نا بندہ متھا زمین تے رکھ کے جس وقت کہندے نا سبحان رب اعلیٰ، تے ادوں بندہ قرب خدا اس ہوندہ ہے۔ پوری نماز دے وچ سجدہ کیفیت جڑی ہے نا سجدے دی، اس کیفیت وچ بندہ اپنے رب دے سب تو زیادہ قریب ہوندہ ہے۔ تے میرے مصطفیٰ جس ویلے قربت اللہ دے وچ نے، سجدے وچ نے، تے تسبیحات پڑھ رہے نے، تے پشت حسین آ کے بیٹھ گئے۔ یا نبی یا نبی یا رسول یا رسول زندہ باد مرشد شریف آمین۔ یاران محبت میرے کریم آقا والی دو جہاں سجدے چنے تے پشت گون آ کے بیٹھ گیا میرے کریم آقا حسین۔ یقین کرو کہ کئی بار میں سننا نا علماء کھولو، میں انتہائی بے کم علم جا بندہ ہوں، لیکن میں نے ایک گل یاد ہے، میں آگے بھی کئی بار سنایا کہ مدینہ شریف میرے کریم حضور یوسف المشائخ آپ نے نال کیونکہ وقت قلت نماز جمعہ ادا کرنی ہے ساں تے کچھ روزہ کریم آقا دی بارگاہ چ سلام نیاز عرض کر کے باہر نکلے تو ویل چیئر چلا رہا سا تے میں سب دے قبلہ دے کان وچ کوئی گل کیتی تے مختصر کر رہا ہاں۔ آپ میں جلدی نہ آپ فرمان لگے آپ پتر تھوڑے جنہ تے میں پڑھیا نہیں نہ ہویا، میں نہیں پتا۔ میں کہا حضور میرا معاذاللہ مقصد یہ کہن دا نہیں، میرا مقصد کہن دا ہے کہ ہون تے علماء دے تے فتوے بھی موجود نے، علماء دا فتوہ بھی موجود ہے، بلکہ اس لمحے دے وچ قدرتی بیٹھے نے بھائی علی حسن اے بھی نال سن، اسی اکٹھے کریم آقا دی بارگاہ سلام نیاز کر کے تے آپ نے کچھ بڑا خوبصورت جملہ فرمایا۔ چند لمحہ تو بعد جس وقت میں گل کر کے تے آپ نے ارشاد فرمایا نا کہ پتر آ تھوڑے جنہ تے اسی نہیں پڑھے سانو کی پتا ہوئے۔ چند لمحہ تو بعد گل گزر گئی، جس وقت مڑ کے بیٹھیا پیچھے ویل چیئر میں چلا رہا سے آپ دی ریش مبارک آنسواں دی رم جھن نال تار سی تے مینوں ویکھ کے کہنے لگا چلیا پترا کئی باری فتویاں تے تقوی غالب آ جاتے ہیں، میرا تقوی اجازت نہیں دیتا کہ بارگاہ مصطفیٰ وچ عمل کرا۔ آمین۔ یاران محبت تو میں مدبانہ عرض کروں گا کہ خالی حسین نہ کیا کرو، اور یار کسے دنیا دار دی گل ہوئے تے نہ بے شک لے لیا کرو، جدو میرے کریم آقا حسین دی گل ہوئے تے خالی حسین نہ کیا کرو، آقا حسین کیا ہے۔
یاران محبت میرے کریم آقا دی پشت کون سوار ہے؟ میرے آقا حسین. کون؟ میرے آقا حسین. ہن بندے دی فطرت اور جبلت ہے کہ جس وقت تسی بیٹھو گے نا تھوڑے جسم تھوڑے لمس دے نال کوئی شے مس ہوئے گی تو تھوڑے فطرتی طور تے اندر خیال آئے گا کہ میرے نال یہ شے لگی ہے, کوئی چیز مینوں کسی نے ٹچ کیتا ہے, کوئی چیز کٹے گی تو تھانوں محسوس ہوئے گا کسی شے نے کٹے ہے یا بائٹ کیتا ہے مینوں کوئی, یا کوئی شے چبھی ہے. ایک ہی ہے انسان دی فطرت. جس وقت میرے کریم آقا سجدے چ نے, میرے کریم آقا سجدے چ نے, پشت تے حسین نے, تے کیا میرے مصطفیٰ دے دل وچ خیال نہیں آئے گا کہ پشت کون ہے؟ یار دوسرے پاسے ویکھیے تے کوئی نماز پڑھنے والا کوئی عام بندہ نہیں, کائنات دا مختار ہے. یقین کرو او ذات ہے کہ جدا رخ بدل جائے رب دا قبلہ بدل جانا چاہیے. میں قربان جاؤں وہ کریم آقا سر سجدے تے قربے اللہ دے وچ تے میرے آقا حسین پشتے مصطفیٰ تے کیا رب دی رضا تو بغیر میرے کریم آقا حسین مصطفیٰ دی پشت سوار ہو سکتے سن؟ اے رب کائنات ایدی تیری کی رضا ہے کہ میرے مصطفیٰ سجدے چنے تے حسین نو اتنی, کیا کئی ایہو جیاں روایات احادیث ساڑھے سامنے نہیں کہ میں اپنی اکھاں نال زیارت کی تھی یار, کہ میرے کریم آقا نے جس وقت کفار نے پتھر چھٹے ہیں نا تو میرے مصطفیٰ نے انگلی دا اشارہ کیتا تو پتھر آج بھی 1450 سال بعد بھی وہ پتھر اتھے ہی روکیا ہویا ہے. میں آج بھی اس پتھر دی زیارت کیتی ہے. میرے مصطفیٰ دی اگر انگلی اٹھ جاوے تے چاند دو ٹوٹے ہو دینے کہ نہیں یار, جب مصطفیٰ دی رضا نہ ہوگی تے پشت مصطفیٰ تے حسین سوار ہو جاندہ ہے. اے مالک کائنات تو کریم ہے, رحیم ہے, مالک کائنات ہے, خالق کائنات ہے, ایدت کی رضا ہے. یقین کر جس وقت میں کوشش کی تھی تو میں نو کی سمجھ آیا کہ پشت مصطفیٰ تے سوار حسین تے سجدے چ میرے کریم آقا تے دل کتھے وے, دل نماز چ تے کی کہہ رہے ہیں سبحان رب یل اعلیٰ. کم و بیش ہو کا ہاں کی کہندے نے کہ 72 مرتبہ, کتنی مرتبہ؟ 72 مرتبہ میرے کریم آقا نے سبحان ربی الاعلیٰ تسبیحات پڑھیاں. یار کمال دی گل نہیں ہے کہ سجدے چ مصطفیٰ. کون مصطفیٰ؟ جن نے قیامت تک نماز دا معیار قائم کرنا ہے, جس نے قیامت تک نماز دا معیار قائم کرنا ہے. تے حسین پشتے نے تے سجدے چ میرے مصطفیٰ نے تے سبحان ربی الاعلیٰ کدے تے وے زبان تے دل چ حسین پشت وے, حسین پشت وے. میرے کمر تے حسین بیٹھے نے. سچی دسو کہ زبان کے دے آلے اللہ وال تے دل چ کی پشت چ حسین نے. تے جے حسین پشتے نے, جے حسین پشتے نے زبان تے سبحان ربی الاعلیٰ وے. جے حسین دنیا دینا تے یقین کرو میرے قریب آقا نماز توڑ دے. اے سونیا حسین نو پشتے بٹھا کے سبحان ربی الاعلیٰ دی صدا بلند کر کے سجدہ صاف کیوں نہیں کیتا؟ آقا قیامت تک آڑا نے اپنے امتیاں نو سبق دے رہے کہ دی است حسین, دین پدا است حسین. حسین دنیا نہیں جے, حسین دین جے. آمین. یاران محبت میرے آقا حسین دنیا دینا تو مصطفیٰ نماز توڑ دے دے نہیں تے کم از کم سجدہ صاحب ضرور کر دے. اے سونے اس عاداتوں کی ثابت کرنا چاہتے ہو تے جواب ملے گا دی است حسین, دین پناہ است حسین. میرا حسین دنیا نہیں جے, میرا حسین دین جے. تے دین کیڑا وے جڑا مصطفیٰ دا جے. نعرہ تکبیر, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, حسینیت, حسینیت, یزیدیت. یاران محبت کہو گے جے حسین نو دین کہو گے تے یقین کرو جے حسین نو دین نہ کہو نا
جے حسین دین نہ ہوندا دین استو حسین دین پناہ استو حسین حسین دین نو بچانا لائے. تے یقین کرو کہ پچھلے دن ساڑی عزیزہ بیمار ہوئی ڈاکٹر ہاسپٹل 2-3 دن رہیاں تو انہاں سے انہوں نے جگر دا پرابلم ہویا, جگر فیل ہو گیا. تو ڈاکٹر نے کہا انہوں نے اتنے کوئی سینٹر ہے اتنے لے جو. میں کہا جی فٹافٹ انتظام کرنے ہاں. ڈاکٹر سے رات نال مشورہ کیتا, انہوں نے کہا جی سارا کچھ ہو جائے گا, لیور ٹرانسپلانٹ ہو جائے گا, لیکن لگے گا او دا جہاں یہ نال میچ ہوئے گا. تو جڑا ہے نا کہ میرے آقا حسین دنیا نہیں جے دین ہے, تے دین نے ہی دین نو بچایا, زندگی رہی. تے انشاءاللہ اگلے جمعے دے اتھوں ہی گل شروع کریں گے. آمین. وما علیہ الا البلاغ المبین. سنتا دا فرمان.